تعدون نعمت اللہ لا تحصوها. اگر تسی اللہ دی نعمتوں گننا چاہو تے گن نہیں سکتے. اللہ دے اتنے احسان نے بندے دے اتنے انعام نے جے بندہ گننا چاہے تے گن نہیں سکتا. کدی کدی سوچیا کرو کلیاں بیٹھ کے کتنا مالک دا کرم ہے جس نے ویکھن واسطے اکھاں دتیاں, جس نے بولن واسطے زبان دتی, پکڑن واسطے ہاتھ دتے, چلن واسطے پیر دتے, سنن واسطے کن دتے. پر ان نعمتاں دی قدر اس بندے نو ہے جیہدے کول اے نعمت نہیں, جیہدے کول اکھاں نہیں اودے کول پوچھو اکھاں دی کی قدر ہے, جیہدے کول زبان نہیں اودے کول پوچھو زبان دی کی قدر ہے. اچھا اتنیاں نعمتاں دے بعد دفعہ ہوندا ہے نعمت مل دی ہے عزت نہیں مل دی. اللہ نے نعمتاں دے کے انسان دے سر تے عزت دی پگڑی بھی رکھی. فرمایا وَلَقَدْ قَرَّمْنَا بَنِي آدَمْ, اساں آدم دی اولاد نو بڑی ہی عزت والا بنایا, بڑی ہی عزت والا بنایا. کتنی عزت والا؟ قرآن پڑھو محبت نال, ویکھو انسان دا مقام کی ہے, اس دی شان کی ہے. فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ قسم چا کے پیا خدا ہے اے انسان اساں تینوں بڑا ہی سونا بنایا ہے. اللہ پیا جائے 18,000 مخلوقات چو انسان افضل ہے, انسان اعلی ہے. مالک دے اتنے انعام, سب تو پہلا انعام کی ہے مالک نے سانو انسان بنایا, دوجا انعام مسلمان بنایا. اے کوئی نکا جا انعام نہیں, سانو کلمے دی دولت نصیب ہوئی. جس گھر وچ پیدا ہوئے گھر مسلماناں دا, جس علاقے وچ پیدا ہوئے علاقہ مسلماناں دا, جس ملک وچ پیدا ہوئے ملک مسلماناں دا. اساں سارے پڑھیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ. اس کلمے دی پاور کی ہے, اس کلمے دی طاقت کی ہے. جدو کوئی کافر کلمہ پڑھے, مشرک کلمہ پڑھے, منافق کلمہ پڑھے, اللہ او دے پہلے سارے گناہ معاف فرما دے. لیکن اج سانو یہ سوچنا چاہیے کہ ساڈے واسطے صرف کلمہ پڑھنا ہی کافی ہے کہ اگے بھی کوئی عمل ہے؟ اج اسا یہ سمجھ لیا بس جی کلمہ پڑھ لیا ہے کافی ہے, نہ کہ نماز دی ضرورت, نہ حج دی ضرورت, نہ زکات دا پتہ ہے, عشر دے مسئلے دا ہی نہیں پتہ. کیویں ہے کوئی نہ بھائی, جے صرف کلمہ پڑھنا ہی کافی ہوندا, اے عربی سطر پڑھنی کافی ہوندی, تے ابو جہل نو میرے آقا دے نال دشمنی لان دی کی ضرورت آ؟ ابو جہل نو پتہ یہ میں کلمہ پڑھ لیا پھر میری زندگی تے میری مرضی نہیں چلنی, خدا دی مرضی چلنی, مصطفیٰ دی مرضی چلنی. اسی اج کلمہ پڑھ کے ساری زندگی اپنی مرضی نال پہ گزارنے, دین دا پتہ ہی نہیں. ہاں میں کہنا کئی بندیاں کولو بندہ کلمہ سن لے نا, انہاں نوں سیدھا کلمہ نہیں آندا, تے اپنے آپ مسلمان کلمان دے. اے بات ذہن وچ رکھو, جس بندے نے کلمہ پڑھ کے کلمے دے تقاضے پورے نہ کیتے, اللہ اور اس دے رسول دے حکماں دی پابندی نہ کیتی, یعنی کلمے نال وفا نہ کیتی, رب دی عزت دی قسم ہے, پھر اس کلمے نے نہ قبر وچ کم ہونے نہ حشر وچ کم ہونے. تساں اکھاں نال نہیں ویکھیا بابے دے آخری سا ہوندے بیٹھ بیٹھ تڑپدا پیا ہوندا ہے تے پتراں دے نپا پڑھ لا الہ الا اللہ, بابے ہوری کوئی نہیں پڑھ دے, ایویں ہوندا کوئی نہیں. تھوڑی کو بتا,
تنو سمجھ آ رہی ہے کہ کوئی نہیں آ رہی؟ سبحان اللہ، آ رہی ہے جی. میں تقریر میں کرنی ہے تو دل کردا سنو، دل کردا تے نہ سنو. ماشاءاللہ، ٹھیک ہے نا؟ توجہ نال میری بات سنو. بابا کلمہ نہیں پڑھتا، ہوں تساں اپنے اندر جاتی مارنی ہے، میں اپنے اندر جاتی مارا. بابا بھائی کلمہ کیوں نہیں پڑھتا؟ زبان تے کلمہ جاری نہیں ہوتا. سارے رشتہ دار بیٹھے نے، بابا جی پڑھو لا الہ الا اللہ. کلمہ اے تاں پڑھدا جس نے ساری زندگی کلمے دی مننی ہوندی. ساری زندگی اس نے مرضی دے نال گزاری ہے، کلمے دے تقاضے پورے نہیں کیتے، اپنی مرضی دے نال زندگی گزاردا رہیا، مرضی دے نال رات نو سوندا رہیا، مرضی دے نال صبح اٹھدا رہیا، پنج ویلے اذان ہوندی رہی، اللہ دا بلاوا آندا رہیا، پر اس نے کوئی نہیں سنی، کوئی نہیں مننی. او لوگو میرے آقا دا کلمہ پڑھنا لو. اللہ دا قرآن اعلان پیا کردا ہے، فرمایا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. ایمان آلیاں نو ثابت قدمی عطا فرمائے گا. کلمہ ثابت دی برکت دے نال دنیا دے اندر آخرت دے اندر کلمہ ثابت تو مراد کیے کلمہ چاہیے، یعنی دنیا دے اندر بھی کلمہ کم آئے گا، قبر دے اندر بھی کلمہ کم آئے گا، حشر دے اندر بھی کلمہ کم آئے گا. او میرے بیلیو، میرے آقا دا کلمہ پڑھن والےو، جدو تساں تے میں پڑھیا لا الہ الا اللہ، ہن پتہ دعویٰ پیا کردا ہے اللہ تیرے علاوہ عبادت ہے کوئی نہیں. کہ اساں اعلان پہ کرنے آ، یا اللہ خالق تو ہے، مالک تو ہے، رازق تو ہے، عزت دین والا اللہ، ذلت دین والا اللہ، زندگی دین والا اللہ، موت دین والا اللہ. اللہ تے بندہ بھروسہ پیا کردا ہے کہ رازق تو ہے، رازق من کے پھر بندہ دکان تے بہ کے جھوٹ بولے. مطلب اے بیلی کلمے دا تقاضا پورا نہیں پیا کردا، کلمے نال بے وفائی پیا کردا، رشوت لیندا ہے، دودھ پانی ملاندا ہے، دغا کردا ہے، لوگاں دے مال تے قبضہ پیا کردا ہے. رازق اللہ، اللہ تے یقین کر، اللہ تے بھروسہ کر، میرے مالک دی شان کی ہے. اللہ دا قرآن اعلان پیا کردا ہے، فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء میں دو منٹ بہ جاؤ، میں جو آئی گیا گل سن کی غلط سمجھ بھی آ رہی ہے تو پھر تم سننا چاہیے، یا آپ کو بس چکر نہ مسکرا کے بولو سبحان اللہ. حضور دے غلام میرے آنکھا دا کلمہ پڑھن والے سنو توجہ دے نال، میرے آنکھا نے فرمایا اللہ تے اتنا بھروسہ کرو، اتنا تے یقین کرو، جتنا پرندے کردے نے، پرندے صبح کرو نکل دے نے، اللہ تے بھروسہ کر کے نکل جاندے نے، خالی پیٹ ہوندے نے. جدوں شام ہوندی ہے انہاں دیاں پوٹاں بھریاں ہوندیاں، پیٹ بھرے ہوندے نے. میرے آنکھا نے فرمایا او تیرے تو پرندے بازی لے گئے، بنا رب تے یقین کر لیا، اللہ نے رزق دا بندوبست فرما چھڈیا. بابا وارے شاہ ایویں تے نہیں آخدا وحدہ لا شریک رب ساڈا، پرتا پوش ننگ منگیا دا ٹورا ٹور دال لے لگے آدھا چنگیاں
سرکار امی کون کتیا متیا وارس شاہ غریباں دا گزر ہوں کہ رب ہوں صرف چنگیاں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ واسیہ اللہ تے بھروسہ کرو اللہ تے یقین کرو اللہ تے بھروسہ کن کرو کیویں صحابہ نے کیتا ہے سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دور خلافت مصر فتح ہویا عمر بن ناس مصر دے گورنر نے فصل پکن دا موسم آیا لوگ اکٹھے ہو کے آ گئے آدھے نے حضور جدوں بھی یہ موسم آندا ہے اسا جوان لڑکی دلہن بنا کے ہار شکار کر کے جڑی ماں باپ تے کلی ہوے کواری ہوے اسا دریا دے حوالے کرنے آ تا پانی چل جائے سانو اجازت دیتی جائے اسا دریا دے حوالے لڑکی کرنا چاہنے آ عمر بن عوف نے فرمایا پہلے تہاڈی مرضی سی ہن اسلام نو فتح ملی ہے ہن تہاڈی مرضی نہیں چلنی اسلام دی مرضی ہوں دین دی مرضی چلنی ہے من کر دیتا ہے کہ اسلام رسم ودھان واسطے نہیں آیا رسم ختم کرن واسطے آیا ہے رسم گھٹان واسطے آیا ہے او لوگو میرے آقا دا کلمہ پڑھن والے ہو کیویں اج اساں بیلی کے کرنے آ پتر دولا بنیا جدوں بیلی نیندر بن گیا ہے دولا بنیا ہے ہاتھ وچ چھری پکڑا دینی ہے کیوں اینو بلاواں پاؤندیاں نظر نہ لگے کنی بچا اللہ تو یقین کرو اللہ تو بھروسہ کرو او سجنو میرے آقا دا کلمہ پڑھن والےو توجہ کرنا جنہ لوکاں دا اللہ تے بھروسہ ہے عمر بن عاص نے رکا لکھیا جناب سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نو حضور انہ اے کم اجازت مانگی ہے میں اجازت نہیں دیتی جناب عمر نے فرمایا تو بہت اچھا کیتا ہے ادھر امیر المومنین عمر ابن خطاب خط لکھ دے نے دریا نو اتے اللہ دی شان بیان کیتی ہے اللہ دی بڑائی بیان کیتی ہے امیر المومنین عمر ابن خطاب کے پہ لکھ دینے بسم اللہ الرحمن الرحیم اجڑی آواز ہوندی کی پیچھے نہ ان کو پہلی بار تقریر نہ بھی سنی تاں بھی میں خوش ہوں سبحان اللہ رکا لکھیا جناب عمر ابن خطاب نے ہن تہاڈی توجہ ہو گئی ہے مینوں پتہ چل گیا دریا عمر کے پیا خدا ہے اے دریا کی اپنی مرضی دے نال چلنا ہے تیرے پانی دی مینوں ضرورت نہیں کہ رب دی مرضی دے نال چلنا ہے عمر اللہ دا بندہ رسول اللہ دا نوکر تینوں حکم دیندا ہے چلنا شروع کر دے عمر بن ناسا دے نے سارا مصر اکٹھا ہے میں پریشان ہوں دنیا ہی کٹھی ہے میں بھی جناب والا رکا لے کے دریا وال جانا پیا لوگ پریشان نے پتہ نہیں کل دریا مننے گا کہ نہیں مننے گا پر رب دی عزت دی قسم ہے جدو عمر دا پیغام میں دریا وال لے کے گیا جنہاں نوں رب تے یقین رب تے بھروسہ ہے جنہاں دا ایمان کامل ہے جنہاں جان تو ود کے میرے آقا دے نال پیار کیتا ہے وہ لوگ جدو رکا رکھیا رکھے بس میں دریا دے کنارے تے نکلیا نکلن دی دیر ہی پانی چلنا شروع ہو گیا اے دریا اللہ دے حکم نال چل رہا ہے دریا اللہ دے اسی کلمہ پڑھ کے کئی بیلی پھر تو نے انہیں تویز لین واسطے
بندے نوں بیٹیاں پیدا ہو رہی ہوں نا تعویذ لینا کوئی جرم نہیں ہے ساڈا یقین ہے زندگی دین والا اللہ موت دین والا اللہ دیاں دین والا اللہ پتر دین والا اللہ زندہ کردا ہے پر جناب سیدنا عیسیٰ روح اللہ نے اللہ دے اذن نال مردے زندہ کیتے پھر وہی حضور علیہ الصلوۃ والسلام نے ملیا حضور کول صحابہ نو ملیا ابو بکر نو ملیا عمر نو ملیا عثمان نو علی نو پھر علی کول اولیاء اللہ نو ملیا برکت ہے خیر ہے تعویذ بندہ لوے کسی اللہ دے ولی کول اسی تے چڑھے ہوندے ہاں ٹھگ پیراں دے ہتھ جی ویکھو جی گھر چ برکت کوئی نہیں جڑا بھی کم کرنا کم سیدھا نہیں ہوندا او سب تو پہلے پیر ہوری آکھدے اے تینوں پتریراں تعویذ دتی ہوئی ہے ایویں گل 3000 دیویں تے کم سیدھا ہونا ہے ایک تے پیسہ روڑے پیسہ تو بہو برباد کیتا ایک آپس دی دشمنی لگ گئی ایویں ہوندا ہے کوئی نہیں اللہ دے ولی کول جایا کرو اللہ دا ولی کون ہوندا ہے جڑا شریعت دا پابند ہوئے جدا چہرہ ویکھے اللہ یاد آئے سبحان اللہ اچھا بولو نا ذرا سبحان اللہ جدا چہرہ ویکھے اللہ یاد آئے سجنوں میرے آقا دا کلمہ پڑھن والے ہو اللہ تے یقین کامل ہونا چاہیے جس نو اللہ عزت دے وے اس نو کوئی ذلت دے نہیں سکدا جس نو اللہ جناب والا سرخرو کرنا چاہے ساری دنیا او دے مخالف ہو جائے او دا کچھ بھی کر نہیں سکدا سب تو پہلے بات ذہن وچ رکھو اساں کلمہ پڑھیا ہے اللہ تے یقین کرنا ہے تاں گل بننی ہے بندہ اللہ نو حاضر ناظر منائے حاضر نظر من کے پھر گناہ کریے جھوٹ بولیے زنا کریے شراب پیئے اے دا مطلب اے اے کلمے نال بے وفائی اے کلمہ پڑھن دا حق ادا نہیں ہو رہا امام غزالی نے ایک واقعہ لکھیا ہے بڑا خوبصورت ایک بندے دا باغ ہے باغ نو چار دیواری ہے باغ دا جڑا مالک ہے نا او باغ وچ داخل ہویا باغ دا جڑا مالی سی اس دی لڑکی بڑی خوبصورت تھی ویکھ کے بےمان ہو گیا ہن او موقع دی تلاش وچ کدوں موقع ملے تے میری عزت لٹا میں دی عزت برباد کراں جویں اج کل ساڈے پنڈاں دا شہراں دا ماحول بنیا ہویا ہے کسے دی دھی بہن بیٹی جا رہی ہے تے میں کہنا او بچی اتنا ہلکے کتے کول نہیں ڈردی جتنا ایک مسلمان کول ڈردی پئی ہے یہ ماحول بنیا ہویا ہے اور بندہ یہ سوچتا ہے کہ میری دھی دی عزت سلامت رہے میری بیٹی دی عزت سلامت رہے بھائی تو لوگاں دی دھی دی عزت دا خیال کرے گا تے اللہ تیری دھی دی عزت دی حفاظت آپ کرے اچھا اس موقع دی تلاش دے اندر ایک دن موقع ملیا باغ وچ داخل ہویا دروازے لگے ہوئے جوان دروازے بند پیا کردا ہے سارے بند کر لے لڑکی سمجھ گئی اجے دا ارادہ خور ہے کہ میری عزت لوٹنا چاہندا ہے ادھر جناب والا دعوت دتی لڑکی بھی سمجھدار دین دار اللہ تو یقین کرن والی رسول اللہ دی محبت سینے دے اندر او لوگو جڑی اچھیاں عورتوں ہوندیاں نے رب دی عزت دی قسم ہے اوناں دی اولاد وی چنگی ہوندی ہے کردار ماں دا چنگا ہوئے پتر بھی چنگا ہوندا ہے دھیاں بھی چنگی ہوندیاں نے کہ ماں اللہ اللہ کرن والی ہوئے پتر نیک پیدا ہوندا ہے ماں قرآن پڑھن والی ہوئے پتر اللہ دا بھلی پیدا ہوندا ہے ماں تہجد گزار ہوئے ماں شب زندہ دار ہوئے او سجڑو میرے آقا دے کلمہ پڑھن والے ہو پتر سلطان محمد بہو وردا پیدا ہوندا ہے یہ ماں فاطمہ ہوئے پتر حسن پیدا ہوندا ہے حسین پیدا ہوندا ہے بادر توجہ دے نال سننا او بندی اللہ دی نیک بندی ہے نوجوان لڑکی ہے ایک ماں دا ارادہ سمجھ گئی ہے کہدی ہے میں تیار ہاں پر ایک دروازہ کھلا ہے او دروازہ میں بند کر کے اونی ہاں اٹھی گئی کافی دیر بعد آئی ہے دروازہ ادھی بند نہیں ہویا نوجوان آدا ہے مینوں لگدا ہے تو عورت تے کمزور ہے دروازے نو زنگ لگ گیا ہے تیرے کولوں بند نہیں ہویا میں جانا جا کے دروازہ بند کرونا
لڑکی نے بات سنی اکھیں جتھرو آ گئے رو کے آکھدی اے جس دروازے دی تو گل پیا کرنا اے جس دروازے دی میں گل پی کرنی آ لگدا اے کہ تو سمجھ نہیں سکیا میں اس دروازے دی گل پی کرنی آ جدوں اساں پڑھ لیا لا الہ الا اللہ و محمد رسول اللہ اللہ دیکھنا پیا ہے اللہ کو چھپ سکنا ہے تے پھر میں گناہ واسطے تیار ہاں جے چھپ نہیں سکدا تے پھر قبر وچ کیڑا منہ لے کے جانا ہے حشر وچ کیڑا منہ لے کے جانا ہے نوجوان رون لگ پیا ہاتھ بن لے بہنا مینوں معاف کری تو میری آنکھاں کھول دتیاں او لوگو جنہاں دلوں کلمہ پڑھیا ہے او انج گناواں تو بچدے نے او انج گناواں تو دور ہوندے نے انہاں دا یقین ہے اج اساں کلمے نال بے وفائی کیتی پھر قبر وچ کیڑا منہ لے کے جانا ہے حشر وچ کیڑا منہ لے کے جانا ہے کل قیامت والا دن نوشی تے ساڈا کے بنے گا میرے پیرے باو نے وچ نہیں فرمایا اس کلمے نال میں ناتی تو تی کلمے نال نو سر